دی رحمت اللہ تعالی علیہ اپنے وقت دے اندر ایک بادشاہ دے آستانے تے رہندے سن، بادشاہ دے دربار وچ رہندے سن کہ ہر وقت بادشاہ دے نام دے قصیدے لکھنے، اس بادشاہ دی شان دے وچ نظماں لکھنیاں، غزلاں لکھنیاں۔ ایک دن اتنے سخت بیمار ہو گئے نا کہ فالج دا اٹیک ہو گیا، ہاتھ تے بھی فالج پہ گیا، زبان تے بھی فالج پہ گیا، جسم پورے تے فالج ہے۔ چار پائی تے اپنے گھر وچ پے نے تے او بادشاہ جی دی شان دے وچ ساری زندگی قصیدے تے اودیاں شاناں لکھدے رہے۔ سبحان اللہ۔ او بادشاہ پتہ کرن وی نہ آیا کہ میں جا کے سادی دا پتہ تے کراں کہ سادی کیڑے حال وچ ہے۔ اچانک رات ستیا پیا نا، دل دے اندر خیال آیا کہ سادی ساری زندگی دنیا داراں دے نغمے تے دنیا داراں دے قصیدے لکھے نہیں، آ چار پئی تے پہ کے او دا قصیدہ لکھ جڑا کائنات دا مالک ہے، سبحان اللہ، جڑا کائنات دا بادشاہ ہے۔ تے فالج دی حالت دے وچ نا آپ نے 3 مصرے لکھے، بلغ العلا بکمالہ، سبحان اللہ، کشف الدجا بجمالہ، حسنت جمیع خصالہ۔ چوتھا مصرا آگے مکمل نہیں ہو رہا، چوتھا مصرا بانی نہیں دیا، نہ عقل کام کر رہی ہے، نہ زبان کام کر رہی ہے، نہ قلم کام کر رہی ہے۔ اے سوچ سوچ کے نا تے رات نو رونا شروع کر دیتا، ایڈے درد نال روئے، ایڈے درد نال روئے کہ کملی والے آقا خواب تشریف لے آئے۔ ادھر سادی دی اکھ لگی ہے، دل دی اکھ کھل گئی۔ حسین کریمین دے نانا پاک تشریف لے آئے، انہوں نے آ کے فرمایا سادی روندا کیوں ہے، پریشان کیوں ہے؟ تے ہاتھ جوڑ کے عرض کر لی کملی والے آج ساری زندگی دنیا داراں دے قصیدے لکھے نے، اج تک میری نہ قلم رکی سی، نہ زبان رکی سی، نہ میری عقل دے وچ کوئی شعر اٹکیا سی۔ سنیا اج تہاڈی شان دے وچ مصرا لکھن لگا، 3 مصرے پورے ہو گئے نے، چوتھا بندا نہیں پیا۔ کملی والے آقا نے فرمایا سادی ذرا پڑھ کے سنا نا، سبحان اللہ، سبحان اللہ، سادی ذرا پڑھ کے سنا۔ ہاتھ جوڑ کے عرض کرتے نے سونیا اٹھن دی طاقت ہوندی نا تے کھلو کے ہاتھ بن کے سناندا۔ کملی والے آقا نے ید اللہ فوق ایدی والا گورا گورا ہاتھ سادی دے جسم تے پھیریا، شفا بھی عطا کر دیتی۔ حضور فرماندے نے سادی ہن سنا۔ سادی نبی پاک سرکار دے سامنے کھلوتے ہوئے نے، ہاتھ بننے ہوئے نے تے پڑھدے نے بلغ العلا بکمالہ، کشف الدجا بجمالہ، حسنت جمیع خصالہ۔ اینا پڑھ کے نبی پاک، اینا پڑھ کے سادی ہوئے چپ، اجے زبان بند ہوئی نہیں تے کملی والے آقا دی زبان ہل گئی۔ او زبان جس زبان دے وچوں رب بولدا ہے، او زبان جس زبان دے وچوں رب دی وحی نکلدی ہے، او زبان جس زبان دے وچوں نبوت دے پھول چڑھدے نے۔ کملی والے آقا نے فرمایا سادی چپ نہ ہو، قلم پھڑ، آ کاغذ لے، پڑھ بھی لے تے لکھ بھی لے۔ یا رسول اللہ کی؟ فرمایا پڑھ نہ ذرا۔ سادی کہندے نے بلغ العلا بکمالہ، کشف الدجا بجمالہ، حسنت جمیع خصالہ۔ حضور فرماندے نے سادی اگے لکھ بھی تے پڑھ بھی، صلو علیہ، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد 4 یار، اللہ محمد 4 یار، حق فرید، حق فرید۔ ویکھو نا کہ کیسی کمال دی گل ہے۔ درود ابراہیمی اسی نماز وچ پڑھنے ہیں، رب دا عطا کیتا ہے۔ باقی جتنے بھی درود پاک نے کسے اللہ دے ولی نے بنائے نے، کسے صحابی نے بنائے نے، کسے تابعی نے بنائے نے، لیکن اے درود پاک دا جڑا حصہ ہے نا بلغ العلا بکمالہ دے آخر تے جڑا پڑھیا جاندا ہے، او یار اے او درود پاک ہے جڑا خود میرے تے تیرے لجپال نبی نے عطا کیتا ہے۔ اے نو پڑھن لگے شرماؤ نا، اس عقیدے نال پڑھو کہ سونیا اج اسی بڈیار شریف حضرت میرا باز کلندر رحمت اللہ تعالی علیہ آپ دی بیٹھک تے بہ کے سونیا تہاڈی ذات تے درود پاک پڑھنے ہیں، جس طرح سادی تے کرم کیتا جے نا ساڈے تے بھی کرم فرما۔ بے شک تے سارے رل کے پڑھو بلغ العلا بکمالہ، کشف الدجا بجمالہ، حسنت جمیع خصالہ، دو جہاں فدا کروں تیرے
ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، دو جہاں